علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینوں، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینوں، اچھی ذات علی دیے کائنات علی دیے، اچھی ذات علی دیے کائنات علی دیے، علی جتنی کسے دیوی، علی جتنی کسے دیوی جاگیر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینوں، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینوں، اے دا ہتھ ید اللہ اے، چہرہ وجہ اللہ اے، اے دا ہتھ ید اللہ اے، چہرہ وجہ اللہ اے، اے دی صورت جئی کوئی، اے دی صورت جئی کوئی، تصویر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینوں، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینوں، کعبے وچ آنا اے، مسجد وچ جانا اے، کعبے وچ آنا اے، مسجد وچ جانا اے، علی ورگی کسے دیوی، علی ورگی کسے دیوی توقیر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینوں، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینوں۔
علی دل نو توڑدا نہیں، علی خالی موڑدا نہیں، علی دل نو توڑدا نہیں، علی خالی موڑدا نہیں، علی ورگا زمانے تے، علی ورگا زمانے تے کوئی امیر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وہا مینوں، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وخا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وہا